السلام علیکم۔ لو جی یارو، بیلیو، مترو، سجنو تے سہیلیو، تسی دیکھ رہے ہو ایس ایم ایس پنجابی۔ تہاڈے ساریاں دا لائک، چینل سبسکرائب کرن دا بہت شکریہ۔ جے اجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے کن ذرا چھک کے رکھو۔ لو جی، جنگ لگ گئی تے جنگ لگ کے مک وی گئی تے جنگ مکن دے بعد بڑے بڑے معاہدے جنہاں دا شور سی، شور و غوغا سی، اوہ کھل کے سامنے آ گئے۔ جداں تہانوں پتہ کہ ریسنٹلی آہ معاہدہ ہویا سی سعودی عرب دا تے پاکستان دا کہ اگر سعودیہ تے حملہ ہویا تے پاکستان تے حملہ تصور کیتا جائے گا، جے پاکستان تے حملہ ہویا تے اوہ پاکستان تے ہی تصور کیتا جائے گا۔ اصلی معاہدہ ایہی سی۔ ہاں، کچھ غلط فہمی سی جیہڑی کہ دور ہو گئی۔ اور غلط فہمی ایہہ سی کہ جے اگر پاکستان تے وی کوئی حملہ ہویا، ہاں، تے اوہ سعودیہ تے تصور کیتا جائے گا۔ ایہہ غلط فہمی سعودیہ نے دور کر دتی۔ اوہناں نے کہیا نہیں، ایہو جیہی کوئی گل نہیں ہے۔ ساڈے والا یک طرفہ قسم دا معاہدہ، تہاڈے تے کوئی حملہ کرے گا تے تسی صبر تحمل نال جواب دینا، گل بات کر کے۔ ہاں، ساڈے تے کوئی امید نہ رکھنا۔ ہاں، جنی تہاڈی پسلی ہے، اونا تسی حساب کتاب کر دینا۔ تے اوہناں نے بالا بالا ہی اپنا دامن بچا کے تے اوہ نکل گئے نیں۔ تے ایہدا مطلب کی ہویا؟ ایہدا مطلب اوہی ہو گیا رینٹ والا۔ رینٹ پروگرام کم جیہڑا نا معاہدہ، رینٹنگ معاہدہ ہے اوہ، ہور کوئی نہیں، اوہ دو طرفہ نہیں، یک طرفہ رینٹنگ۔ اوہ پیسے دین گے، اسی اوہناں نال لڑاں گے۔ جداں امریکہ سانوں ڈالر دیندا سی، اسی اوہناں نال لڑدے، اسی اوہ ڈالر لے کے تے سوویت یونین نال لڑدے ساں۔ ہاں، تے اوہدے بعد مشرف نے ڈالر لے کے بندے جیہڑے نیں پھڑ پھڑ کے ایتھے اوہناں دے حوالے کیتے، اوہناں دی جنگ جیہڑی ہے مسلط کیتی پاکستان تے۔ تے ہن فیر اوہناں دے ڈالراں دی لوڑ پے گئی ہے تے افغانستان اسی پنگے لے بیٹھے ہاں۔ ہاں جی، اوہ کیوں نہ لئیے بھئی، ڈالر بہت ضروری نیں، ڈالر دے بغیر گزارا نہیں جرنیلاں دا۔ ہاں، ساڈا تہاڈا تے گزارا جیہڑا نا، اوہ ویسے ہی اوکھا ہویا پیا تے مہنگائی بڑی ہو گئی ہے۔ اوہ وی کہندے نیں کہ اینی مہنگائی دے وچ جیہڑا نا، اوہ ڈالر کتوں آ ہی نہیں رہے۔ چلو ایداں اوہی پرانی گیم، اوہی حساب کتاب لاؤ، جنگ چھیڑو تے ڈالر کماؤ۔ اوہناں نے اپنا ڈالراں دا آغاز کر دتا جناب اودھر، تے سعودیہ جیہڑا اوہ پچھے ہٹ گیا۔ اوہنوں سمجھ آ گئی کہ بھئی آہ، کیونکہ اج اوہنوں پتہ نا، اوہناں نے کہ یار ایہہ ایہو جیہے ہر کسے نال پنگا لے لیندے نیں ڈالر دے چکر چ، میں کیہدے کیہدے نال لڑاں گا ایہناں دے چکر چ۔ ہاں، تے اوہ جیہڑا نا اوہ پچھے ہٹ گئے۔ تے دوجی گل جیہڑی ہے اوہ ہوئی ہے جناب کہ تہانوں یاد ہونا ڈی جے والے بابو اوہ آئے تے آ کے اوہناں نے کہیا کہ بھئی عمران خان جیہڑا جیل چ بیٹھا، فرد واحد اوہنوں کہہ دتا، حالانکہ فرد واحد تے تیرا اپنا فیلڈ مارشل آ۔ تے خیر اینی وے، اوہ کہیا گیا کہ جناب دیکھو، اوہ کہندا جی بات چیت کر لو، بات چیت کر لو۔ بھئی کی بات چیت؟ ہر جیہڑا مسئلے دا حل بات چیت نہیں ہوندا۔ ہاں، اوہنے جیہڑا نا دہشت گرداں دا سہولت کار کہہ دتا، پی ٹی I والیاں نوں کہہ دتا، جو گند مند مغلظات، جھوٹ اور الزام تراشی سی، اوہ اوہنے کیتی آ کے ڈی جے والے بابو نے، کر کے نکل گیا۔ ہن کی ہویا؟ پٹھی پے گئی۔ ہن جداں تسی کہو اپنا افغانستان دی جیہڑی جنگ جنہاں نے شروع کیتی، کل افغانستان نے حملہ کیتا، اوہ وی ایسا کرانا ایداں بھئی تہانوں کیہنے کہیا حملہ کرن نوں؟ تہاڈی اینی پسلی ہے نہیں۔ اوہ تسی گریلا وار کرن والے ہو، گریلا گرولا شیرلا حساب کتاب، اوہ ایہناں نوں دسو جا کے کہ یار ایہہ ساڈے نال تسی ایہہ متھا لاؤ گے تے اسی گریلا وار جیہڑی نا اوہ کر سکدے ہاں، دوجی نہیں۔ کل اوہ چنگے بھلے پھینٹی پھونٹی پئی اوہناں نے وی، تے اوہناں بعد اوہناں نے وی جھنڈے جھنڈے لہرا تے۔ بھئی آپس چ لڑائی نہیں کرنی چاہیدی، آپس چ بہہ کے صلح صفائی نال کرنی چاہیدی۔ پاکستان دی وی غلطی ہے، ایہناں نے پہلے حملہ کیتا تے لازمی گل اوہناں نے فیر جواب دینا سی۔ اوہناں نے جواب دتا تے ایہناں نے اگوں ہور جواب دے دتا۔ کیہڑی گل؟ حالانکہ نہیں ہونی چاہیدی، جنگ دے سخت خلاف آ۔ ایتھے جیہڑا نا اوہ برادر ملک ہے یار اپنا افغانستان، اوہدے نال بہہ کے گل بات کر کے آئی۔ مرشد عمران احمد خان نیازی کنے عرصے توں کہہ رہیا کہ بھئی ایہہ نہ ایہہ اٹکھیلیاں کرو، نہ ایتھے جیہڑا نا اک نواں جنگ جیہڑی اوہ شروع کرو، جا کے بیٹھو، اوہ بھائی نیں اپنے، ایہناں نال گل بات کرو تے کوئی نہ کوئی مسئلے دا حل نکل آئے گا۔ لیکن نہیں، ایہناں نے ڈالر بنانے، ایہناں نے جیہڑا نا اوہ چڑھ کے حملہ حملہ کیتا، سارا کچھ کیتا۔ لیکن خیر اینی وے، جو وی ہویا ہویا، ہو ہوا کے سارا ختم ہو گیا۔ اوہ جدوں چل رہیا سی سسٹم تے اودوں سارے ملکاں جیہڑے، ملک جیہڑے اپنا قطر ہو گیا، یو اے ای ہو گیا، دوجے ایدھر اودھر جتنے وی عرب ممالک نیں بھئی، اوہناں نے آ کے جیہڑا نا بیان کیتا، اوہناں نے کہیا کہ بھئی آہ بند کرو آہ سارا جیہڑا تسی آہ لائی ہوئی ہے جنگ جنگ، تے اک دوجے نال بہہ کے گل بات کرو۔ ہاں، تے ایہو جیہیاں سعودیہ نے وی کہیا کہ بھئی بہہ کے گل بات کرو، بلکہ سعودیہ نے تے کہیا کہ بردر افغانستان جیہڑا وا، بھرا ملک افغانستان جیہڑا وا، کہ بھئی اوہدے نال، اوہ وی بھرا وا اپنا، بیٹھ کے گل بات کرو۔ تاں ہن سارے جنے کہہ رہے آ کہ بھئی گل بات کرو، ٹھیک آ۔ ایہنے عمران خان نوں آ کے ڈی جی والے نے کہیا کہ بھئی آہ دیکھو، آہ دہشت گرداں دا ساتھی آ، کہہ رہیا گل بات کرو۔ ہن جے تیرے چ ہے نا کوئی حوصلہ ڈی جے، ہاں، جے پانی ہے نا تیری، ہاں، میرا مطلب بوتلاں دے وچ، تے آ کے اوہناں نوں ساریاں نوں کہہ، سعودیہ نوں وی کہہ، قطر نوں وی کہہ، یو اے ای نوں وی کہہ، اور جنے جنے اپنا اسلامی ممالک جنے جنے نے کہیا گل بات، اوہناں نوں آ کے کہہ کہ تسی سارے دہشت گرداں دے ساتھی ہو۔ آہی تاں تے عمران خان نوں کہیا نا آ کے کہ بھئی عمران خان ساتھی آ ایہناں دا۔ ہاں، تے اوہی گل اوہ سارے کہہ رہے نیں کہ بھئی بہہ کے گل بات نال مسئلے حل کرو، ایداں دے کم نہ کرو۔ ایہہ لڑائی لڑوئی، جنگ جنگ جیہڑا نا، اوہ حساب تاں بہت غلط آ۔ دوویں جنے بہہ کے گل کرو تسی۔ تے ہن جیہڑا نا خاموشی آ ہر پاسے، ہن نہیں بولدے، ہن نہیں کہن گے۔ جا کے کہو نا اوہناں نوں۔ ایتھے تاں پوری پریس کانفرنس کر کے تے جو دنیا دا جھوٹ آ، توبہ توبہ، اللہ معاف کرے، منہ کھول کے جھوٹ بولیا نیں۔ بابا جی کہندے بھئی منہ کھول کے جھوٹ بولیا جاندا، ہور منہ بند کر کے کیہڑا جھوٹ بولدا؟ میں کہیا بابا جی، ایہناں دے منہ دے نال کوئی ہور شے وی کھلی پئی سی۔ جداں جھوٹ آ رہے سی، دھڑا دھڑ باہر آ رہے سی جھوٹ۔ ہر جگہ تے ایہناں نے جھوٹ بولیا آ کے، خاص طور ڈی جے نے۔ ہن آواز نہیں نکل رہی بھئی۔ ہن دیکھو سارے ایہی کہہ رہے، کیونکہ عمران خان نے گل ہی اوہ کیتی سی جیہڑی کہ گل بندی ہے کرنی کہ بھئی بہہ کے مذاکرات نال ٹیبل تے بہہ کے گل بات کرو، ایداں لڑائیاں لڑوئیاں دا حساب کتاب جیہڑا نا اوہ اچھی گل نہیں گا۔ تے خیر ایہناں نوں مت کیہڑا آنی، ایہناں نے جناب جا کے اوہنوں خوش کیتا ٹرمپ نوں کہ اوہنے کہیا دیکھ اسی تیرے پچھے لڑ پئے آں، ہاں، تیرے پچھے اسی اپنی پوری قوم نال لڑ پئے آں تے فیر افغانستان، بلے تیرے۔ ہاں، مطلب قوم نال وی لڑے ہی پئے نیں نا، قوم نال کوئی کی، ہر قسم دی زیادتی ایہناں نے قوم نال کیتی ہوئی، ہر قسم دا ظلم، ہر قسم دا جبر جیہڑا نا ایہناں نے قوم تے مسلط کیتا ہویا۔ بیڑے ایہناں نے غرق کیتے پئے پورے ملک دے، ہیں جی۔ نہ ایتھے کوئی آئین چھڈیا، نہ قانون چھڈیا، نہ انصاف چھڈیا، نہ ایتھے کوئی پارلیمنٹ چھڈی۔ اوہ 47 دے لیا کے جیہڑے نا عجیب و غریب قسم دے دگڑ دلے اوہ بٹھائے نیں ساڈے تے، پوری قوم تے۔ تے اوہ لازمی گل ہے، فیر قوم تے وی اوہی ظلم ایہناں نے کیتا اوہدے پچھے لگ کے، اوہنوں خوش کرن لئی، تاکہ اوہ خوش رہوے، اوہ ایکسٹینشن دئی رکھے، اوہ نہ جیہڑا نا اوہ کوئی اپنا امباں دا تحفہ نہ دے سانوں۔ ایہہ ساری گل آ۔ لیکن امب جدوں مقدر چ ہون نا، اوہ مل ہی جاندے آ تے بندہ امب لگ ہی جاندا۔ بابا جی کہندے، پتر پکوڑے لگدا، امب نہیں۔ میں کہیا، نہیں بابا جی، جو میں گل کر رہیا اوہدے چ امب ہی لگدا۔ اوہ پکوڑے والا حساب نہیں ہوندا اوہدے وچ، اوہ امب والا ہی حساب ہوندا وا۔ ہاں جی، اوہدے بعد جناب بڑی بڑی مبارک ہوئے میاں نواز شریف صاحب نوں، جیہڑے کہ اج بالکل خاموش نیں۔ پوری نون لیگ جیہڑی نا اوہ انج آ جداں مطلب کہ سپ سنگھیا پیا اوہنوں، بالکل خاموش آ۔ او بھئی 12 اکتوبر آ، 12 اکتوبر والے دن ایہناں نے کندھاں کندھاں ٹپیاں سی فوجیاں نے، اور مارشل لا لایا سی ایہناں نے جناب، ایہناں نے۔ اور عجیب و غریب تصویراں آ رہیاں نیں اور تصویراں دیکھ کے گانا ذہن چ آ رہیا کہ اے پتر ہٹاں تے نہیں وکدے، جیہڑے ٹپدے نیں کندھاں روز کڑے۔ ہائے ہائے، مطلب آہ کندھاں ٹپن دی ایہناں دی جیہڑی عادت ہے نا، گیٹ ٹپن دی، آہ بڑی پرانی عادت آ۔ کندھاں ٹپ کے، گیٹ ٹپ کے، سب توں پہلا قبضہ پی ٹی وی تے۔ اوہ وی دور ہوندا سی نا کہ کندھاں ٹپ کے قبضے کردے ہوندے سی جناب، جا کے قبضہ کیتا، مارشل لا لایا ہر جگہ۔ ہن ایہناں نوں کچھ لوڑ نہیں کرن دی، کندھاں کندھاں ٹپن دی لوڑ نہیں۔ اپ گریڈ ہو گیا سسٹم۔ ہن بہہ کے اک فون لاندے آ، ہاں جی، اوہ بندہ گیا باہروں باہر۔ لوڑ ایہناں نے، پہلے بیوروکریسی اینی نہیں سی نا ایہناں دی فرمانبردار، تے اوہ آپ جانا پیندا سی، کندھاں ٹپنیاں پیندیاں سی سارا۔ ہن تاں جناب ساری بیوروکریسی جیہڑی آ، اوہ جناب اوہنوں فون کردے آ۔ دیکھو پولیساں پے جاندیاں، پولیساں ریڈی، ہر چیز ایہناں دی ٹاپ اپ کر کے جناب خادم بنے ہوئے ایہناں دے۔ تے اصل مسئلہ جیہڑا نا اوہ ہا جناب کہ کوئی آواز نہیں نکل رہی۔ ہر 12 اکتوبر جدوں وی آندی سی جیہڑے سال، تے میاں صاحب جتھے وی ہون، بھاویں کسے کھرلی دے وچ وڑے ہوندے سی میاں صاحب، اوتھوں وی دھون کڈھ کے میاں کہندا سی کہ بھئی آہ زیادتی کیتی سی ایہناں نے، آہ جرنیلاں نے زیادتی کیتی سی، مارشل لا کے میری حکومت ختم کر کے۔ حکومت نہیں ختم کیتی، اندر تنیا وی سی میاں صاحب نوں، کیونکہ میاں صاحب نے کم وی ایسے کیتے سی نا عجیب و غریب قسم دے کہ بھئی اوہ مشرف جیہڑا اوہ گیا اپنا دورے تے، اوہ اودھروں جہاز تے واپس آ رہیا، ایدھروں ایہناں نے اپنا ای کوئی ٹٹو جیہا خاندان دا کوئی چک کے اوہنوں بازاروں پھل منگوا کے اپنا آرمی چیف والے اوہ لوا تے، بیج بوج لوا تے اوہنوں تے آپ ای سلوٹ مارن لگ گئے۔ لو جی، گھر دا ای آ۔ ایہناں دی بڑی پرانی خواہش سی کہ بھئی آرمی چیف اپنا گھر دا ہونا چاہیدا، تے اوہ ایہناں نے اودوں وی پوری کرن دی کوشش کیتی۔ اوہ پھل شل ایہناں نے لائے، سارا حساب کتاب لایا۔ لے، اوہ تے اوہناں نے کہیا جی مشرف دا طیارہ نہیں اترن دینا۔ ہاں، حالانکہ مشرف جو وی ہے تسی کہہ لو، لیکن یار طیارہ کیوں نہیں اترن؟ اوہنوں کہندے جاؤ انڈیا لے جاؤ اپنا طیارہ، انڈیا لاؤ جا کے۔ یار کداں دی گل سی یار، عجیب بے غیرتی۔ اوہ فیر جناب مشرف نے فضا دے وچوں ای فیر، ہاں، اوہنے اپنے ایدھر اودھر جیہڑے سارے تھلے زمین تے سی اوہدے کن ٹٹے، اوہنے ہلائے جلائے، اوہناں نے جناب کندھاں کندھاں ٹپیاں، ٹپ ٹپا کے اوہناں نے مشرف دا جہاز لایا تے آہ کدو جیہے میاں صاحب نوں پھڑ لیا اوہناں نے۔ ہاں، اوہدے بعد بڑی مشہور جیہی گل ہے اک کہ جدوں میاں صاحب نوں پھڑیا گیا نا، جدوں اپنا فوجی اندر جا رہے سن وزیر اعظم ہاؤس دے وچ وی، تے اودوں پتہ نہیں کون سی اوتھے، کوئی سیکرٹری سی، کون سی، اوہنے فون لایا، اوہنے کہیا جناب ایتھے فوج آ گئی اے تے فوجاں پے گئیاں نیں ایتھے سانوں، جداں پنجاب پولیس نہیں پئی۔ اوہ کہندا جی فوج پے گئی سانوں ایتھے۔ اوہ کندھاں کندھاں ٹپ کے آ کے قبضہ کرن لگے آ۔ تے میاں صاحب دا پتر نہیں جیہڑا کدو جیہا، اوہ لبلو گبلو پبلو ٹبلو پبلو جیہا جیہڑا، ہاں، اوہ جیہڑا کہندا سی الحمدللہ سارے اثاثے میری بھین دے۔ ہاں، میری بھین جیہڑی اوہ مالک سارے اثاثے۔ اوہ جیہڑی آ اپنا کی ناں اوہدا، ببلو ڈبلو دا، اوہنوں، کہندا کہ اپنا پتہ نہیں کون سی اوہ، کہ بٹ صاحب، خان صاحب، پتہ نہیں کون سی اندر، اوہنوں کہن لگا کہ تسی چڑھ جاؤ، پے جاؤ، لڑ جاؤ ایہناں نال۔ اور ایہہ وقت تے جان دین دا، دے دے جان دے دے، لڑ جاؤ۔ اوہ کہندا تیری میں دیتا، لڑ جاؤ مرے، آپ توں پتہ نہیں کتھے لکیا پھریا ایں باہر، تے مینوں کہہ رہیا کہ لڑ مر جا۔ اوہ کہندا کوئی نہیں، لڑ مر جا، قبضہ آ گیا، اوہناں نے کر لیا، کہانی ختم ہو گئی۔ اوہ تسی حساب کتاب، اوہ جداں جناب اوہ اندر وڑے، حساب کتاب لایا سارا، اوہناں نے جیہڑا نا میاں صاحب نوں چکیا اوتھوں، چک کے میاں صاحب نوں جیل چ پایا۔ مشہور زمانہ میاں صاحب نوں کہندے سی کہ جیل چ پایا تے میاں صاحب کہندے سی، روندے سی تے میاں صاحب تے یار مینوں مچھر لڑدے نیں۔ اوہ میاں صاحب جیہڑے نیں نا، اوہ ایداں دی جیل نہیں آ، جداں دی جیل ہن عمران احمد خان نیازی کٹ رہیا نا، یقین کرو میاں نواز شریف 2 دن نہیں کٹ سکدا، 2 دن نہیں کٹ سکدا۔ یا تے مر جائے گا، ایہنے فارغ ہو جانا، ہاں، یا ایہہ پیریں پئے گا۔ اوہ پیریں پیا، اوتھے اٹک جیل چ ایہنوں رکھیا جناب کتے جا کے، اوتھے ایہنوں مچھراں نے وڈھیا جناب۔ اوہدے بعد ایہہ کہن لگا کہ بھائی جان مینوں کڈھاؤ، مینوں لے جاؤ، مینوں معافی دواؤ تے جو جتھے مرضی سائن کراؤ تے مینوں باہر کڈھاؤ۔ تے اوہ جیہڑا اوہ کلنٹن سیگا میرے خیال، تے اوہ کلنٹن نوں اوہناں نے کہیا کہ مہربانی کرو، ہاں، مینوں بچاؤ، میرا حساب کتاب لو۔ اوہنوں پتہ سی کہ یار ایہہ کی ہو رہیا ایہدے نال اپنے وچ۔ اوہنے فیر ایدھر اودھر سارے آہ جیہڑیاں دوجے عرب ممالک ایہناں نوں پایا وچ، معاہدہ کرایا، اوہنے گھگی ماری تے نکل گیا۔ ایتھے جناب اوہ نون لیگ والے پٹواری اودوں وی اپنا تحریک چکن دی کوشش کر رہے سی۔ اوہ سویرے اٹھ کے پتہ لگیا کہ جی اوہ اسی نکل گئے آں۔ ہاں، اللہ تہاڈا وی بھلا کرے، ساڈا وی بھلا کرے، ایہو جیہی گل نہ کیتی۔ ہاں، پر نکل گئے۔ مائی وی نال سی، اوہ وی نکل گئی۔ ہاں، سارے نکل گئے۔ تاں اوہ لیکن اوہدے بعد میاں صاحب بھلے نہیں۔ میاں صاحب ہر سال آ کے دسدے سن کہ آہ زیادتی ہوئی۔ ہن نہیں دسدے میاں صاحب۔ کیوں؟ آہ تاں سوچن والی گل اے۔ ہن کیوں نہیں دسدے؟ کیونکہ ہن میاں صاحب دی خواہش پوری ہو گئی اے۔ کیہڑی خواہش؟ اوہی خواہش جیہدی میاں صاحب نے اودوں پوری کرن دی کوشش کیتی، لیکن الٹی پے گئی کہ بھئی آرمی چیف ساڈے گھر دا بندہ ہونا چاہیدا۔ ہاں، ہن اوہناں دے گھر دا بندہ لگیا۔ بابا جی کہندے اوہنے گھر دا نہیں، اوہدی دھی دا بندہ لگیا۔ میں کہیا اوہی میرا مطلب کہ اوہنے رکھوایا۔ ہاں، بابا جی کہندے ہاں، اوہی سی میرا مطلب کہ اوہ بندے نوں اوہنے رکھوایا، سارا کجھ کروایا تے اوہ گھر دا ای ہویا نا فیر۔ تے اوہ گھر دا بندہ لگیا، ہن ایہدے کول بول نہیں ہوندا۔ اوہ اتوں اوہنے فارم 47 تے ایہناں نوں جتوا دتا۔ ہن فارم 47 تے بہہ کے ایہہ اوہناں دے خلاف منہ کھولدے چنگے تے نہیں لگدے۔ ہاں، ایہناں دا بیڑا غرق پہلے ای اوہناں نے کر کے رکھ دتا۔